حاضر و ناظر دی کامل ہے وحید اندے حاضر و ناظر دی کامل ہے وحید پڑھ ذرا قرآن کو آیا اندھا و بیدید خود خالق نے قرآن وچ فرمایا ہے آسی نحن اقرب الیہ من حبل الورید نحن اقرب الیہ من حبل الورید اور کہ ودا میم دا ثانی لبدا ہیں کہیں عین دا ثانی نہیں لبنا تے کو پاک نبی اصحاب دے بعد حسنین دا ثانی نہیں لبنا سلیمان آسی دی گال کو تم کر ذہن نشین چیلنج ہے کونین دا کونا کونا پھول نالین دا ثانی نہیں لبنا مہربانی نبی سے نالین دا ثانی نہیں لبنا اور کہ دیکھوں نبی سے چاندر آسمانی سہ لبسن ہک چاندر نورانی گول گھنا چونکہ آج محفل اس قسم دے ہی وجہ کر باقی ساری جرات نہیں جو آسا حضرت سیدنا امام حسین علیہ السلام دی بارگاہ دے لفظی طور دے ہوتی ہے اسا عقیدت اظہار کروں کیونکہ خدا نے خود فرما چھوڑے انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا یہ کافی ہے جو اللہ نے فرمائے تھے بہرحال اپنا یہ اسا سلام دی خاطر آ جائے ہیں کہ تے کو چاندر آسمانی سہ لبسن ہک چاندر نورانی گول گھنا ہووے چہرہ ودوہا وانگو و شمس پیشانی گول گھنا کو تور دے کسے برحق پر ہووے قرب ربانی گول گھنا و لیل دے آسی ہک والدہ کائنات اجسانی گول گھنا بہت مہربانی ساگر سے بہت مہربانی اور کہ من دی تختی تے میں جداویں کوئی نام لکھ داں تا دل تڑپ دے ساگر سے من دی تختی تے میں جداویں کوئی نام لکھ داں تا دل تڑپ دے اکیٹ ہجری تے کربلا دا مقام لکھ داں تا دل تڑپ دے من دی تختی تے میں جداویں گروانے سے کوئی نام لکھ داں تا دل تڑپ دے اکیٹ ہجری تے کربلا دا مقام لکھ داں تا دل تڑپ دے وچھوڑا اوکھے جتنا ہووے وچھوڑا اکبر دا کیا دساواں وچھوڑا اوکھے جتنا ہووے وچھوڑا اکبر دا کیا دساواں سکوت تاری قلم تے جاری ایام لکھ داں تا دل تڑپ دے سکوت تاری قلم تے جاری ایام لکھ داں تا دل تڑپ دے وقت دی مناسبت کو دے دے مقطع پیش ہے کہ نمیدی جرات فضائل جوگی مصائب کی میں لکھے سا آسی نی میری جرات مصائب جوگی نی میری جرات فضائل جوگی مصائب کی میں لکھے سا آسی کلام اللہ گواہ کلام دا کلام لکھ دا تا دل تڑپ دے اور کربلا دی دھرتی تے مختلف شہداء نے نظران عقیدت پیش کی تھے انہوں نے وچ ہک لوگ تو کو پیکر وفادن شورا کرم لے کر مایوں کو موجد وفاد کہ سجیسیں باغ پاکیزہ ہوا نچدی نظر راسی سجیسیں باغ پاکیزہ ہوا نچدی نظر راسی اویں حقدار بکاں وچ دعا نچدی نظر راسی جیندے دل وچ ہوسی الفت علم بردار غازی دی اندی رگ رگ دے وچ آسی وفا نچدی نظر راسی اور ہر شام کو شام دی یاد آندی آوے شام دا نا دل رو دیں دے جائیں ویلے شام دا ذکر تھی وے ویندی نکل ہے دھاں دل رو دیں دے تے کوئی شام دی بے وس کہہ دین دا کرے حال بیاں دل رو دیں دے تہوں اکثر شام دے وقت آسی بدھ ویندے ہاں دل رو دیں دے اور آخر دوتے کہ ہے جو اعلیٰ مقام زینب دا شورا دے نظر دو شیر ہے جو اعلیٰ مقام زینب دا لازم ہے احترام زینب دا نفیس ہے جو اعلیٰ مقام زینب دا لازم ہے احترام زینب دا لاکھ دعوے کرن کوفی و شامی کوفہ زینب دا شام زینب دا لاکھ دعوے کرن کوفی و شامی کوفہ زینب دا شام زینب دا اور شعر کے ایویں لگ دے جیویں علی ہوئے
ایویں لگدے جویں علی ہوئے ایویں لگدے کلام زینب دا ایویں لگدے جویں علی ہوئے ایویں لگدے کلام زینب دا ہے جو اعلیٰ مقام زینب دا تہوں تا دختر عزیز دا آسی تہوں تا دختر عزیز دا آسی چن کے رکھا ہے نام زینب دا ہے جو اعلیٰ مقام زینب دا لازم ہے احترام زینب دا اور مظلوم حسین دے قافلے تے ایویں ظالمہ ظلم وسائے ہن بیمار سجاد دے اکھیاں چوں ہنجو خون دے لڑ لڑ آئے ہن شیر صرف شورا دے کیتے انہیں بات کہ مظلوم حسین دے قافلے تے ایویں ظالمہ ظلم وسائے ہن بیمار سجاد دے اکھیاں چوں ہنجو خون دے لڑ لڑ آئے ہن ہن خاص رقم تاریخ دے وچ تاریخ گواہی دیندی ہے ہن خاص رقم تاریخ دے وچ تاریخ گواہی دیندی ہے تحریر دے وچ اٹھاندے نہیں جڑے شامیاں لفظ آلائے ہن مظلوم حسین دے قافلے تے ایویں ظالمہ ظلم وسائے ہن اور میری سینڈ مصروف تلاوت رہی ساکو صبر دی کر تلقین گئی تونے ظالم ظلم وسیندا رہے میری سینڈ مصروف تلاوت رہی ساکو صبر دی کر تلقین گئی خود آپ جن صبر دکھائے ہن اور کراں آسی زندگی ساری میں قربان زینب دے صبراں تو کراں آسی زندگی ساری میں قربان زینب دے صبراں تو ایک لفظی منہ چونی بولی تونے شامیاں پتھر وسائے ہن بیمار سجاد دے اکھیاں چوں ہنجو خون دل وہ جس کے نام سے نبض حیات چلتی ہے زمین کا ذکر ہی کیا کائنات چلتی ہے یہ بات ذہن میں رکھیے کہ جبر کے آگے حسین بات چلائے تو بات چلتی ہے پیر نصیر الدین نصیر سے فرماتے کہ بانیاز بندگی اللہ کا ایک عبد خاص بانیاز بندگی اللہ کا ایک عبد خاص حسب حکم فعبدو ہو واسجدو سجدے میں ہے کافی تدید کرنی ہے حسب حکم فعبدو ہو واسجدو سجدے میں ہے اللہ اللہ تیرا سجدہ اے شبیہ مصطفیٰ اللہ اللہ تیرا سجدہ اے شبیہ مصطفیٰ جیسے خود ذات پیمبر ہو بہو سجدے میں ہے اور ابن زہرا تیری اس شان عبادت پہ سلام ابن زہرا تیری اس شان عبادت پہ سلام سر پہ قاتل آ چکا ہے اور تو سجدے میں ہے ابن زہرا تیری اس شان عبادت پہ سلام سر پہ قاتل آ چکا ہے اور تو سجدے میں ہے اور کون جانے کون سمجھے کون سمجھائے نصیر کون جانے کون سمجھے کون سمجھائے نصیر عابد و معبود کی جو گفتگو سجدے میں ہے عابد و معبود کی جو گفتگو سجدے میں ہے اور سارا نصیر سرما سیروی سے اللہ تعالیٰ ان کی قبر تے کروڑا رحمتہ فرماوے پیر نصیر الدین دے صدقے وہ فرمائن کہ عادتاں سارے نبی والن میرے شبیر وچ عادتاں سارے نبی والن میرے شبیر وچ فرق نقطے دا بھی نہیں قرآن تے تفسیر واہ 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 یہ وہ لفظ جنہوں تے واہ واہ والا ہی بیٹھا ہونا عادتاں سارے نبی والن میرے شبیر وچ فرق نقطے دا بھی نہیں قرآن تے تفسیر وچ جیڑے جیڑے راز اترن آیت تطہیر وچ رب نے سارے گھول چھوڑن فاطمہ نے کھیر وچ جیڑے جیڑے راز اترن آیت تطہیر وچ حق نے سارے گھول چھوڑن فاطمہ دے کھیر وچ پنج تن پاک ہک پیمبر ہک ولی ہک طاہرہ دون دے لال ہک پیمبر ہک ولی ہک طاہرہ دون دے لال حرف بھی قدرت نے گڑ کے پنج رکھیں تطہیر وچ ہک پیمبر ہک ولی ہک طاہرہ دون دے لال آہا واہ نصیر واہ ہک پیمبر ہک ولی ہک طاہرہ دون دے لال حرف بھی قدرت نے گن کے پنج رکھیں تطہیر وچ اور کیری بی بی آ کے سر مارا ہے مولا جان دے اوے کیری بی بی آ کے سر مارا ہے مولا جان دے
ਵਾਲ ਕੁਝ ਹੂਰਾਂ ਨੇ ਚਾਤਨ ਮਕਤਲ ਸ਼ਬੀਰ ਵਿੱਚ ਹਾਏ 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 केरी बीबी आके सिर मारा है मोरा जान दे वाल कुछ हूरा ने चातन मकतले शबीर विच आओ शेर सुन सो के वाह वाह गल जेरे वेले हा चुमदा मुस्तफा शबीर दा फातिमा लुक लुक के रोंदी है चुनी दी लेर विच गल जेरे वेले हा चुमदा मुस्तफा शबीर